والوزن يومئذ الحق صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے محبت نال تین واری پڑھ لو. السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلا آلک وصحابک یا انیس الغریب. ایک باری رہ گیا، جڑے رہ گئے پڑھ لو. الصلاة جڑے کہندے سی مرانگے نال تیرے، جے انہاں بھی بازیاں ہاریاں نے، جڑے ترس دے سن دید نو دنے راتی، اج انہاں بھی باریاں ماریاں نے. تے جد باغ وچ ہزانے وال کھولے، پنچھی اڑ کے مار اڈاریاں نے. محمد اٹھیا جھٹائی جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں نے. بعد از السلام نہایت واجب احترام وارثانہ نبی برمٹا جملہ عاشقان رسول، میرے ہر دل عزیز بزرگوں، میرے بھائیوں، میرے دوستوں، تمام بندہ چیز اسلام محبت پیش کرتا ہے. دعا کرتا ہے اللہ تعالیٰ ساڈا مل بہنا قبول منظور فرمائے. ساڈے جان والی ماں میرے بھائی جان چودھری مان بلائے، انہاں دی امی جان بھائی جان چودھری دلشاد صاحب، اللہ تعالیٰ انہاں دی شیراں کروٹ کروٹ جنت عطا فرمائے. میں تواڈے سامنے میزان دے حوالے دے نال گل کرنی اور وچ انشاءاللہ ماں دے حوالے نال بھی ایک دو بات درج کراں گا. ترکڑی ترازو اے او میزان ہے جدے وچ کوئی بندہ اپنی مرضی نال وادی گھاٹی نہیں کر سکتا. کچھ ترکڑیاں نے جڑیاں ساڈے وس وچ ہوندیاں نے، دنیا دیاں ترکڑیاں، دنیا دے میزان، انہاں وچ اسی اپنے حساب دے نال وادی گھاٹی کرنے ہاں، لیکن انہاں واسطے بھی بہت بڑی وعید ہے. اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید میں بیان فرمائی ہے. لیکن جس میزان بھی میں آپ احباب کے سامنے چند گلاں باتاں عرض کراں گا، وہ آخرت دا میزان ہے. وہ عدل والی انصاف والی ترکڑی ہے جدے وچ کوئی وادی گھاٹی نہیں کر سکتا. وہ ایسی عدل والی ترکڑی ہے جدی گل آمدی ہے تے کھڑی تے بے تاج بادشاہ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ اپنی مخصوص انداز وچ سمجھاندے نے، عدل کرے تے ہر ہر کمن وڈیاں شاناں والے، عدل کرے تے ہر ہر کمن وڈیاں شاناں والے، عدل کرے تے بخشے جاون میں ورگے مقالے. اس ترکڑی وچ ساڈی طرف کوئی وادی گھاٹی نہیں ہو سکتی. اسی
اسی انہوں اپنے اختیار وچ نہیں کر سکتے. میزان دے حوالے نال چند گزارشات عرض کرن دی وجہ یہ ہے کہ جس وقت بھی ساڈے نوجوان بھائی ساڈے عزیز دوست وہ فیس بک تے جاندے نے, یوٹیوب تے جاندے نے, انٹرنیٹ تے جاندے نے تے انہاں نوں مذہبی لبادے وچ وہ جھوٹے لوگ سامنے نظر آندے نے جنہاں بظاہر اسلام دا لبادہ اڑیا لیکن اسلام دے بنیادی عقائد دے اوتے انہاں اپنے حملے جاری کیتے ہوئے نے اور مسلماناں دے ایمان نوں متزلزل کرن دی حتی المقدور کوشش کی جا رہی ہے. انہاں وچ 2-3 بندے جڑے نے وہ بڑے نامی گرامی نے, ٹاپ لسٹ تے نے. انہاں وچ ایک جوید گامدی جڑا قادیانیاں نوں کافر نہیں کہندا, دوسرا قادیانیاں دی فیور کرن وچ پہلی صف دے اندر جڑا بندہ کھڑیا ہے وہ انجینئر محمد علی مرزا ہے جڑا کہندا بھی انہاں دا قبلہ بھی خانہ کعبہ ہے تے ساڈا قبلہ بھی خانہ کعبہ ہے. وہ بھی وضو کرتے ہیں, اسی وضو کرنے ہیں جویں ساڈے ادا چمکن گے اویں انہاں دے چمکن گے. اسی آندے ہیں اے نہیں گل بننی, چھڑا قبلے وال منہ نہیں کیتیا گل بننی, گل اوہی بننی ہے جن نے اونوں مننا ہے جدی نگاہ پیا قبلہ بنیا آیا, جدی نگاہ پیا اللہ نے کعبے کو قبلہ بنایا ہے. جن نے سرکار دی ختم نبوت دا اقرار نہیں کرنا, او دی نماز, او دا روزہ, او دا اخلاص منہ دا جتنا بھی میٹھا ہوئے سانو وہ قابل قبول نہیں. اخلاق دا پاویں کوڑا ہوئے لیکن سرکار دی ختم نبوت دا اقرار کرتا ہے, نعرہ لگاتا ہے تاجدار ختم نبوت زندہ باد, زندہ باد. ایک مومنہ دا عقیدہ تاجدار ختم نبوت زندہ باد. وہ کوڑا بھی ہوئے وہ منظور ہے, اللہ دی بارگاہ وچ بھی منظور ہے, رسول اللہ دی بارگاہ وچ بھی منظور ہے, آشنا دی بارگاہ وچ بھی منظور ہے. لیکن اگر ایک بندہ کیوں آج کل ایک بندے میں دیکھیا وہ کہندا کہ قادیانی نے اخلاق پڑھے اچھے نے, مسلمانوں نے کوئی اخلاق نہیں. جویں اج کے کل دے ساڈے بندے کہندے کہ انہاں دا یہودیاں نے اخلاق پڑھا ہے, ساڈے کول اخلاق کوئی نہیں. میرے عزیزو, میرے بزرگو, اے ساڈیاں کمیاں ضرور ہو سکدیاں نے لیکن اے عمل دی کمی ہے. عمل دی کمی وہ معاف ہو سکتی ہے, عقیدے دی کمی معاف نہیں ہو سکتی. یاد رکھو عقیدے دی کمی معاف. مرزا انجینئر ساحل ندیم وہ کھوتے کھان والا, یہ 3 بندے, اور یہ یاد رکھو یہ جڑیاں ایپاں نے یہ یہودیاں دی ایپاں نے, انہاں دے اوتے انہاں لوکاں نوں زیادہ پروموٹ کیتا جاتا ہے. ایسا کہ انجینئر دے فالوور بہت زیادہ, انجینئر دے فالوور بہت زیادہ, تے سبسکرائبر بہت زیادہ, تے ویو زیادہ. کیوں؟ ایپاں یہودیاں دیاں, ایپاں اسلام دے دشمناں دیاں. انہاں لوکاں نوں اگے لیاندا جنہاں لبادہ اسلام دا اڑیا لیکن اسلام دیاں بنیاداں دے اوتے, بنیادی عقائد دے اوتے انہاں حملے کرنے شروع کر چھڑے. تے جوید گامدی گل کیتی, انہیں آکھیا اے میزان والی گل کوئی نہیں, یہ مولویاں دی گل, میزان والی گل کوئی نہیں, کہ کوئی ترکڑی شکڑی لگنی. اے مولوی تانوں ایویں ڈراندے رہندے نے. اللہ اکبر. سب تو پہلے پوری تقریر نہ یاد رکھو, اے لفظ یاد رکھو کہ میزان تے, پل صراط تے اور حوض کوثر تے ایمان رکھنا مومن تے فرض ہے. مومن تے کی ہے, کدے تے کیڑی کیڑی چیز تے ایمان رکھنا فرض ہے؟ میزان لگنا ہے, اے تے ایمان رکھنا فرض ہے. ترکڑی لگنی ہے, ایمان رکھنا فرض ہے. پل صراط تے ایمان رکھنا فرض ہے. حضور حوض کوثر تے ایمان رکھنا فرض ہے. جتو سرکار نے جامع کوثر بھر بھر کے اپنی غلاماں نوں پلانے. سبحان اللہ. انہاں 3 چیزاں تے ایمان رکھنا فرض ہے. کیوں؟ یوم آخرت تے ایمان رکھنا فرض ہے, تے او دے لواد ماں تے ایمان رکھنا فرض ہے. اس کی آکھیا انہیں پل صراط کی گل ہے, کہ انہیں آکھیا نہیں ہے دنیا پل صراط ہے. جوید گامدی اس آکھیا دنیا پل صراط ہے. جب میزان کی گل آئی انہیں آکھیا مولوی ایویں ڈرا چھڑیا ہے. لیکن یہ تے ایمان رکھنا بھی فرض ہے. تے گل اللہ دے قرآن دی, اللہ فرماندا ہے والوزن یومئذ الحق, غامدی دی نہیں منگنی, محمد رب دی مننی ہے. ترکڑی لگنا آپ کے, ترکڑی لگنا کی ہے آپ کے. یہ میزان ترکڑی دا لگنا حق ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اے دے وچ کافراں دے مال نہیں تولے جان گے, بے ایماناں دے مال نہیں تولے جان گے. جنہاں حضور تے مان ہی نہیں لیندا وہ سیدھے جہنمی نے, بغیر ٹکٹوں جہنم دے وچ. اے دے وچ حضور دیاں منن والیاں دے, ایمان والیاں دے, جنہاں دی موت ایمان تے ہوئی, انہاں دے مال تولے جان گے.
سرکاری کائنات نے فرمایا وہ ایک پلڑا اتنا وسیع و عریض ہوئے گا کہ ساری کائنات وہ پلڑے وچ رکھ دیتی جائے پھر بھی جگہ باقی ہوئے گی، پھر بھی جگہ باقی ہوئے گی۔ اور اے میزان اے وچ نبی پاک نے فرمین کے مطابق 3 طرح بندیاں دے اعمال کو لے جان دے۔ کتنی طرح؟ ایس پاسے تا اشارہ کرنا، اے پاسا بھارا ہے چوکے بندے آ کرنے۔ کتنی طرح؟ 3 طرح بندیاں دے اعمال کو لے جان گے۔ پہلا طریقہ ہے کہ بندے تولے جان گے۔ کی تولے جان گے؟ بندے تولے جان گے۔ دوسرا طریقہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمان کو ثابت ہے کہ بندیاں دے اعمال نو خوبصورت جسم دے کے تولیا جائے گا۔ اور تیسرا طریقہ ہے بندیاں دے صحائف تولے جان گے۔ اے ساڈے سجے کھبے مونڈے تے جڑے کرامن کاتبین بیٹھے ہوئے نے اے ساڈے اعمال لکھ رہے نے، انہاں کو جڑے رجسٹر نے اے رجسٹر لے جان گے، اے تولے جان گے۔ 3 طریقے۔ کتنے طریقے؟ پہلا طریقہ بندے تولے جان گے۔ جے ایک باری تسی ہن محبت والی زبان لا کو تے پھر اگے گل بتائیے۔ تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دیاڑا معاشرہ ہوئے گا، میزان لگ جائے گا، جدو ترکڑی لگے گی ایک بندے کو لیا جائے گا، وہ تو پہاڑ کی طرح وڈیاں پہاڑاں کی طرح وہ جسم تحیم ہوئے گا، وڈا جسم ہوئے گا، موٹا تے پارا جسم ہوئے گا، لیکن جدو پھڑ کے میدان والے پلڑے وچ رکھیا جائے گا وہ دا وزن رائی دے دانے تو بھی تھوڑا ہو جائے گا۔ آقا پاک ساڈیاں ترکڑیاں دے وچ جتنا وڈا حجم ہوئے بندے دا اتنا زیادہ او دا وزن ہوندا ہے، لیکن یہ اللہ دی جڑی ترکڑی ہے، آخرت دی ترکڑی ہے، میزان ہے، ایدی وجہ کی ہے بندہ بہت پارا ہے لیکن رائی دے دانے دے برابر او دا وزن ہوئے گا۔ آقا ارشاد فرماندے نے اے میزان ہے، ایتھے بندیاں دے جسم نہیں تولے جان گے بلکہ بندیاں نو انہاں دے اعمال دے معیار دے مطابق وزن دتا جائے گا۔ جدا عمل ماڑا ہوئے گا او دا وزن گھٹ ہوئے گا، جدے نیک عمل زیادہ ہون گے او دا وزن بھی زیادہ ہوئے گا۔ ہٹ لے بندیاں جو تو کھٹنا سودا ایس بازاروں حشر دہاڑے جنت لبسی شرم رسی درباروں۔ بندیاں دے عمل صاحب دے مطابق انہاں نوں وزن دتا جائے گا۔ دوسری حدیث سنانا چاہنا ہے، نبی پاک دا فرمان سنا کے اپنے تے تواڈے ایمان نوں جلا بخشنا چاہنا ہے۔ میرے آقا صحابہ دی جماعت وچ بیٹھے ہوئے نے، صحابہ کرام حضور علیہ الصلوۃ والسلام کولوں دین دی تبلیغ لے رہے نے۔ اللہ دے نبی دا ارادہ بنیا ہے کہ میں مسواک کراں، اے مسواک حضور دی سنت ہے۔ میرے نبی ارشاد فرماندے نے اگر مینوں اپنی امت دے اوتے مجبوری دا ڈر نہ ہوندا تے میں اپنی امت دے اوتے ہر نماز تو پہلے مسواک لازم کرا دینا، لیکن میں اپنی امت دے لازم کرا نہیں دتی تاکہ جڑے کر نہیں سکن گے وہ گناہگار ہون گے۔ میں اپنی امت دی خیر لے کے آیا ہوں، میں اپنی امت دی خیر چاہنا آیا۔ نبی پاک فرمایا میرے صحابہ میرا دل کر رہا ہے میں مسواک کراں۔ حضور ایک صحابی جنہاں دا نام ہے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ، انہاں دا علم بھی بہت بڑا نام ہے، بہت بڑے پائے بزرگ حضرت عبداللہ بن مسعود ابن مسعود رضی اللہ تعالی عنہ انہاں عرض کی آقا سنیا آقا آپ دا حکم ہوئے غلام نے کہ کیڑا کام مشکل ہے یا رسول اللہ میں جلدی جلدی مسواک لے کے آیا۔ سامنے پیلو دا درخت ہے، عبداللہ بن مسعود چھال ماری درخت دے اوپر چڑھ گئے۔ جب درخت دے اوپر چڑھے مدینے دی ٹھنڈی ٹھنڈی ہوا چلی، مدینے دی ٹھنڈی ٹھنڈی ہوا چلی۔ جدو چونکا آیا قیامت مبارک انہاں دیاں پنڈلیاں تو ہٹ گیا۔ صحابہ کرام نے کی ویکھیا ہے ابن مسعود دیاں پنڈلیاں انج بریک تے کمزور نے جویں بکری دیاں لتاں ہوندیاں نے۔ صحابہ نوں ہنسیا جی نال ہی ویکھیا ایویں تھوڑی جہی آواز چلی ہے، ابن مسعود نے کمنا شروع کر چھڑیا ہے۔ نبی پاک نے ویکھیا صحابہ مسکرا رہے نے، آقا فرمایا میرے غلامو تواڈے مسکران دی وجہ کی ہے؟ عرض کیتی یا رسول اللہ آپ دے غلام ابن مسعود نے ویکھیا ہے کیا ایک تھوڑی جہی آواز چلی ہے، آپ دی پنڈلی لگی ہوئی ہے، اساں ویکھ کے مسکرا رہے ہیں کہ ابن مسعودیاں پنڈلیاں کتنیاں باریک نے، کتنا کمزور جا آپ دا غلام ہے۔ نالے اس گل تو آسا ہوندا پیا ایویں تھوڑا جہا چونکا چلیا ہے، آپ دا غلام انہاں تے کب کپی تاری ہو گئی ہے۔ میرے نبی فرمایا تسی ایدیاں پنڈلیاں ویکھ کے پہ مسکراندے ہو، میں اللہ دا نبی پیا وینا جدوں ترکڑی لگنی ہے، جدوں ترکڑی
میں اللہ دا نبی پیا ویکھنا ہے قیامت دا منظر میں پیا ویکھنا ہے جدوں ترکڑی لگنی ہے حساب والی ترکڑی لگنی ہے میرے ابن مسعود غلام لیا جانا ہے ایدی ایک پنڈلی دا وزن بھی اوت پہاڑ تو زیادہ ہو جانا ہے اوت پہاڑ تو زیادہ ہو جانا ہے تاجدار کائنات غلام ذرا توجہ فرماؤ بندیاں دے جسم دے مطابق وزن نہیں بندیاں دے عمل دے مطابق وزن دیتا جائے گا عمل کے مطابق وزن دیتا جائے گا اور اے دنیا دار العمل ہے قبر حشر دار جزائے دنیا دار العمل ہے جدو وقت لنگ گیا ٹائم لنگ گیا پانی سر لنگ گیا پھر پچھتاوا کام نہیں آئے گا پھر اللہ کی بارگاہ جتنی بھی عرضی کی نماز کی توفیق نہیں دیتی جائے گی روزہ رکھنے کی اجازت نہیں دیتی جائے گی حج کرنے کی اجازت نہیں دیتی جائے گی آج حج فرض ہویا تے نال مینوں کوٹھے تے کلے تے بچیاں دی شادیاں یاد آ گئیاں اپنے کوئی مسئلے کھلے نے گھڑ لے نے جناب بچیاں دی شادیاں نہیں جو ہویاں تے حج بعد وچ کران گے پہلے بچیاں دی شادی کران گے میرے سونیاں یاد رکھ دین نے بچیاں دی شادی تے فضول خرچی دی اجازت نہیں دیتی اے اجازت دین نے کوئی نہیں دیتی بالکل سادہ نکاح اسلام کے اندر سرکار نے فرمایا سب تو بابرکت نکاح ہوئے جدے وچ خرچہ تھوڑا ہے کہہ لو سبحان اللہ نہیں چدرا جاندی پھر اچھی آکھو سبحان اللہ کائنات وچ سب تو بڑا جوڑا بڑا خوبصورت جوڑا سیدہ دے دادا جی سیدہ دی دادی جان حضرت مولا علی تے سیدہ کائنات فاطمہ زہرا سلام اللہ علیہ ہے کہ نبی پاک نے فرمایا علی تہاڈا نکاح کرنے آ تے سرکار کائنات نے کی تیار کیتا سی طرح طرح دے کھانے ساڈا سی معاشرے دی لت وچ پا چکے ہیں نا نبی پاک نے شہد منگوائی ہے کھجوراں منگوائیاں نے صحابہ کہندے نے سا اپنی اکھاں نال ویکھیا ہے نبی پاک کھجوراں تے شہد نوں اپنے ہاتھ دے نال ملیدہ بنا کے سرکار دا حلوہ تیار کر رہے نے اللہ حکم مولا علی کہندے نے مسجد نبوی دے اندر ہی ولیمہ ہویا ہے ابو بکر بھی ولیمے تے آئے نے عمر پاک بھی ولیمے تے آئے نے عثمان غنی بھی ولیمے تے آئے نے سارے صحابہ ولیمے تے آئے نے سجنا تیرے میرے پیو دے ولیمے تے جیڑا بندہ آوے جیڑا نا سرمالا ہوے تے جیڑا نال ٹرن والا ہوے اسی اودی یاد کرنے ہاں سید وہی چنگا ہوندا ہے جیڑا اپنے نبی تے اپنے بڑیاں دے شادی دے اوتے آون والے سارے صحابہ دی حیا کرے سارے صحابہ دی حیا کرے نبی کریم علیہ الصلوۃ والسلام اپنے ہاتھاں نال مولا علی فرماندے نے حضور نے حلوہ تیار کیتا ہے اور ایک برتن دے وچ حلوہ لیا گیا ہے کہندے نے سارے صحابہ نے تناول فرمایا ہے جے تو واپس گھر گیا اے نہیں پتہ لگدا جیڑا پہلے بن کے آیا سی او زیادہ سی یا جیڑا واپس بچیا گھر گیا او زیادہ سی اور زیادہ سی اس واسطے جڑی چیز دین نے فرض نہیں کیتی وہ بہانہ نہیں بن سکتی شادیاں تے خرچہ دین نے فرض نہیں کیتا اس واسطے بہانہ نہیں بن سکتا بے بچیاں دی شادی کرنی ہے اس واسطے پہلے کریں گے پھر حج کریں گے اگر حج فرض ہو گیا تے حج ٹائم میں حج کر لے نبی دا ساوا روزہ ویکھ لے کیوں جیڑا بندہ حج تے عمرے کردا ہے اللہ انہاں دے رزق وچ بھی برکت دے چھڑدا ہے اللہ انہاں دے رزق وچ بھی برکت دے چھڑدا ہے اج ٹائم ہے عمل کمانا اج ٹائم ہے اگر تم بظاہر کمزور بھی ہے چاہنا میزان وچ تیرا وزن بہت زیادہ ہوئے اج جدو بھی ٹائم لگے ویلا بیٹھا میں تے اور کچھ نہ صحیح سبحان اللہ و بحمدہ پڑھ لیا کر سبحان اللہ العظیم پڑھ لیا کر گوٹیاں تے یا اللہ یا محمد پڑھیا کر یا اللہ یا رسول اللہ پڑھیا کر اے میرے دادا جان پیر سید حاجی شاہ صاحب دا یا اللہ یا محمد یا اللہ یا رسول اللہ اے اپنی گوٹیاں تے پڑھ لیا کر صدقے جاواں نبی پاک دی ایتھے حدیث بھی سناواں حضور ارشاد فرمایا جب بندہ مردا ہے چنگا ہوئے وہ بھی پچھتاندا ہے ماڑا ہوئے وہ بھی پچھتاندا ہے صحابہ عرض کیتی یا رسول اللہ چنگے دا پچھتاوا سمجھ نہیں ہوندا ماڑے دا تے سمجھ ہوندا وی اونے نمازاں بھی چھڈیاں روزے بھی چھڈے حج بھی چھڈے اونے نافرمانیاں بھی زندگی گزاری آقا سونیا چنگے بندے دا پچھتاوا سمجھ نہیں ہوندا میرے حضور فرمایا جب قبر وچ جاندا ہے چنگا ایس گل تے پچھتاندا ہے یا نماز پڑھی گئی پھر بعد جڑیاں چار فضول گلاں میں سیاستیاں کیتیاں یا کدے او بھی مدینے والےاں تے درود پڑھیا ہوندا ٹائم ضائع نہ جاتا سبحان اللہ ٹائم ضائع پر او تو پچھتانا ہے او تو ٹائم پھر دوبارہ لبنا عمل دا دوبارہ ٹائم لبنا بارش ہوئی چنگی ہوندی ہے جیڑی بھی ہوئی ہے تے تا آوے کنک پکی ہوئے تے بارش چنگی نہیں ہوندی کنک پکی ہوئے تے بارش چنگی نہیں ہوندی عمل بھی وہی چنگا ہوندا ہے جیڑا اپنی ظاہری زندگی وچ کر لے
آفے کھڑی فرماندے نے جاں کھیتی دا ککھ نہ رہیا نہ سکا نہ ہریا کس کم دھوپ پکاون والی تے کس کم بدل وریا. تو عمل بندے دے حساب کے مطابق وہ وزن دیتا جائے گا. دوسری چیز سرکار نے ارشاد فرمایا بندے دی نیکی کو خوبصورت جسم دیتا جائے گا. نیکی خوبصورت جسم دے کے تولیا جائے گا. تساں بار ہے حدیث سنیے کہ اللہ دی بارگاہ وچ صدقہ کرنا یہ کتنا خوبصورت عمل ہے. روزانہ دی بنا تے چوکھا نہ ہوئے 1 روپیہ ضرور صدقہ کرو. گھر وچ ڈبہ رکھ لو 1 روپیہ کم ضرور صدقہ کرو. کسی غریباں مسکیناں واسطے ضرورت منداں واسطے کیوں سرکار فرمایا آسمان تو روزانہ بندے تے بلاواں نازل ہوندا. تے جدوں بندہ صدقہ کردا ہے وہ صدقہ آسمان دی طرف جاندا ہے انہاں نوں ٹکا لا چھڑدا ہے. اونچی آکھو یا سبحان اللہ. پر جدوں بندہ صدقہ دیندا ہے تے اے لیندا کون ہے؟ بدائے تے دتا یتیم نوں بدائے دتا مسجد دے مدرسے وچ بدائے دتا کسے ماڑے نوں بدائے دتا دفاع عمل دے عمل دے وچ. لیکن آقا شاہ فرماندے نے جدوں بندہ چنگے راہ وچ دیندا ہے اللہ اپنے سجے ہاتھ نال دستے قدرت نال قبول فرماندا ہے. رب قبول فرماندا ہے. سرکار فرماندے نے ایک کھجور دتی دیہاڑے ماشاء اللہ او دا او پہاڑ دے برابر بندے نوں اجر ملے گا. بندہ عرض کرے گا ربا ساری زندگی وچ اتنا بڑا عمل تے میں کیتا کوئی نہیں میریاں ساریاں ویر لائیے تاں وی او پہاڑ نکلیاں میریاں نیکیاں والا عمل بندا کوئی نہیں. اللہ اے ایڈا بڑا مینوں عمل دا اجر پیا دینا ہے اے کیڑا میرا عمل ہے؟ رب فرمائے گا جڑا تو میری بارگاہ وچ دین دے مدرسے دے اندر ہے دے رستے دے اندر رفاع عامہ دے اندر وہ ایک کھجور صدقہ کیتی ہے میں اپنے سجے ہاتھ نال قبول کر کے او دی تربیت کیتی ہے. اج او پہاڑ دے برابر اینو میں جسم دے کے تینوں فرما رہا ہے اور بھاڑ کے برابر جسم دیتا ہے. خوبصورت جسم دیتے جان گے اور نیکی خلوص کا جسم دیتا جائے گا. جتنا خلوص جتنا زیادہ ہوئے گا. ایک گل یہ دیتے اور عرض کرنا پھر کے گل چلانے ہیں. نبی پاک نے جیش اسرا واسطے غزوہ تبوک واسطے صحابہ نے حکم دیتا بھی تواڈے مال دی ضرورت ہے. ہر صحابی نے اپنے اپنے استطاعت مطابق لیندا صدقے جمع حضرت عمر نے ادھا لیندا اپنے سارے مال وچوں ادھا لیندا. حضرت ابو بکر نے جتنا کوئی ہے سارے ہی لیندا. نبی فرمایا ابو بکر گھر وی کوئی چھڈیا عرض کر کے گھر اللہ تے اللہ دا رسول چھڈیا ہے. اللہ تے اللہ دا رسول چھڈیا ہے. ابو بکر نے بھی دسیا جڑا نبی ایتھے وی او نبی اوتھے وی آئے جڑا نبی ایتھے وی او نبی اوتھے وی آئے. گھر اللہ تے اللہ دا رسول چھڈیا ہے. ایک صحابی ہے انہاں دے گھر کوئی شے نہیں وہ گئے یہودی دے باغ وچ انہاں ساری رات مزدوری کیتی گوڈی کیتی پانی لایا بدلے وچ 2 سیر کھجوراں دا ملیا. سیر گھر دتیاں سیر یہودی بارگاہ لے کے آ گئے. نبی پاک فرمایا میں جاننا میرے لات بڑے ماڑے نے اے 1 کلو کھجوراں سیر کھجوراں کتوں لیا گیا نہیں. عرض کیتی آقا سونیا میرے کو شاید کوئی نہیں آئی لیکن گھر گیا آیا کوئی چیز نہیں جدوں لبھی میرا بھی دل کردا ہے میرا بھی حصہ نبی دے دین وچ پے جائے میرا بھی حصہ نبی دے دین وچ پے جائے. آقا سونیا ساری رات غیر مسلم یہودی دے باغ وچ مزدوری کیتی ہے. 2 سیر کھجوراں لبیاں نے سیر گھر دتیاں نے سیر لے کے آ گیا. نبی پاک نے فرمایا صحابہ کھجوراں لے کے جتنے بھی کھجوراں دے ڈھیر تے ڈھیریاں لگے نے انہاں دے تھوڑیاں تھوڑیاں پا دیو. عرض کیتی آقا سونیا اے رواج دی کھجوراں ایک ڈھیری تے رکھ دی ہے تے تاں کی ہوے گا. نبی پاک فرمایا اے دا خلوص اتنا زیادہ ہے ایدیاں تھوڑیاں دے صدقے اللہ تواڈیاں ساریاں ڈھیریاں قبول فرما دے. اللہ تواڈیاں ساریاں ڈھیریاں قبول فرما لے گا. خلوص اے بہت بڑی چیز ہے. ایک پاسے ڈھیریاں پئیاں نے ایک پاسے خلوص ہے تے ایک سیر کھجور ہے. سرکار فرماتے اے دے صدقے اللہ تواڈا سارا قبول کرنا ہے. تیسری چیز سرکار نے فرمایا صحائف بولے جان گے. کی بولے جان گے؟ صحائف. حدیثۃ البطاق کا پرچی والی حدیث. نبی پاک نے فرمایا دن ماشد آئے گا ترکڑی لگے گی کہ میرے امتی میں لیا جائے گا وہ دن 99 رجسٹر آن گے. کتنے رجسٹر؟ عملہ دے کتنے رجسٹر؟
99 رجسٹر لیاندے جان گے 99 دے 99 گناہ وانا پڑے ہون گے الف تو لے کے یہ تک ایک تو لے کے 99 تک سارے دے سارے گناہ وانا پڑے ہون گے بلے ایک نیکی بھی نہیں ہوئے گی اللہ تبارک و تعالی اپنی شان قدرت کے مطابق بندے کو فرمائے گا او میرے بندیا کوئی زندگی وچ چنگا بھی کام کیتا ہی اے بندہ عد کرے گا میں پاپی شرمندہ جھوٹا اے بندہ پورے تقصیران نئی عبادت تیری کی تھی مر پھرا تصویران اللہ میرے پلے وچ کوئی چیز نہیں ہے آج نیکی دا عمل کوئی نہیں ہے اللہ فرمائے گا اللہ جدو تیری ترکڑی لگے اے پرچی لے جائیں جدو تیری نیکیاں نہ پلڑے دے اندر ایک بھی نیکی نہ ہوئے اے پرچی رکھ دیں اے کی رکھ دیں دعا کرو اللہ اپنے فضل دا معاملہ کرے وہ جو ہونے نے جنہ بغیر حساب دے بھی جنت جانے اللہ سانوں نہ وچ کر دے کیوں اسی ادھر حساب دا ہوے تے اسی نے پہلا جڑا حساب ہے نماز دا ہی دے سکتے پہلا سوال نماز ہے نا اسی وہ تے حساب نہیں دے سکتے سجنوں اگلے حساب اساں کیڑے دینے میرے حضور نے فرمایا دوبارہ جدوں اودے واسطے ترکڑی لگے گی 99 رجسٹر گناہاں دے ایک پلڑے وچ ہون گے اے رواج دی پرچی ایک پلڑے وچ رکھی جائے گی جدوں پرچی رکھی جائے گی نا نیکیاں دا پلڑا بھارا ہو جائے گا نیکیاں دا پلڑا بھارا ہو جائے گا جدوں بندہ ایمان لیاوندا ہے تے کی پڑھدا ہے مسلماناں دا کلمہ کی ہے کہتے سارے مل کے پڑھو لا الہ الا اللہ دعا کرو اس کلمے تے موت ہوئے اس کلمے تے موت ہوئے سرکار کائنات نے فرمایا جس وقت وہ دیکھے گا بندہ کہ 99 رجسٹر اولے ہو گئے میں پرچی بھاری پہ گئی ہے عد کرے گا ربا میرے پلے تے شاید کوئی نہیں سے پرچی کہے دیے رب فرمائے گا جدو تو میرے مدینے والے تے ایمان لے آندا آیا جدو تو میرے کملی والے دا کلمہ پڑھیا آیا تو پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ دا مطلب ہے اللہ اکبر اس واسطے میں آنا جدو مرا تے سونے آیا جاویں جدو مرا تے سونے آ جاویں سونا مکھڑا آن وکھا جاویں نالے کلمہ آپ پڑھا جاویں پڑھو لا الہ جدا دل مریے تے کلمہ حضور دا زبان تے ہوئے وہ زبان خوش نہ رہے متے اج پھول ہو جائے پڑھو لا الہ میری تقریر دے بلے بلے واسطے نہیں میری واہ واسطے نہیں اپنی بخشے واسطے پڑھ لو لا الہ الا اللہ یا محمد سرور میزان سب تو پارا عمل مسلم شریف کی حدیث ہے سرکار فرمایا میزان میں سب تو پارا عمل اخلاص اچھا اخلاص کی چیز اچھا اخلاص آپ پہ کھڑی فرما دے دنیا وچ رکھ بندیا ایسا بہن تو آویں تے سن سارے تے تو جاویں تے رون اچھا اخلاق خوبصورت اخلاق اللہ تعالیٰ ایمان دینا اچھے اخلاق دی سان دولت عطا فرمائے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ایک اور حدیث حیرت پیش کرنا کہ میزان وچ عمل جڑے وزنی ہون گے حسن الظن کے اندر ابن دنیا نے اس حدیث کو نقل کیتا ہے کہ دن معاشر دا ہوئے گا حضور ایک امتی دا پلڑا لگے گا میزان لگے گا وہ دیاں نیکیاں گھٹ جان گیاں تے وہ دے گناہ زیادہ ہو جان گے وہ دی جہنم دا فیصلہ سنا دیتا جائے گا نبی پاک فرماندے نے جدو اونوں جہنم والے فرشتے جہنم ول لے کے جا رہے ہون گے حضرت آدم علیہ نبی نہ دیکھن گے نبی پاک فرماندے نے حضرت آدم اینو فرمان گے بیٹا محمد تہاڈا غلام پیا جاندا ہے تہاڈا غلام پیا جاندا ہے نبی پاک فرماندے نے جدوں میں اپنے غلام نوں جہنم والے فرشتیاں دے ہاتھ وچ ویکھاں گا تے میں آکھاں گا فرشتیو ٹھہر جاؤ میں اپنے غلام نوں جہنم جاندا نہیں ویکھ سکدا اللہ اکبر دوبارہ حضور نوں پھڑن کے ترکڑی کو لے کے آون گے ابن دنیا حسن ذات دے اندر حدیث نقل کردے نے نبی پاک ترکڑی کو لے آون گے عرض کرن گے ربا سنیا میرے اس امتی دا دوبارہ میزان لگے دوبارہ میزان لگایا جائے گا نیکیاں پھر گھٹ جان گیاں گناہ پھر زیادہ
ہو جان گے اللہ دے نبی قریب آن گے اپنی قمیض مبارک وچوں سرکار ایک پرچی کٹ کے او تے جناب نیکیاں دے پلڑے وچ رکھن گے نیکیاں دا پلڑا بھاری ہو جائے گا بندہ ہاتھ جوڑ کے عرض کرے گا یا رسول اللہ پہلی والی ترکڑی لگی پھر بھی میں ہار گیا دوسری والی ترکڑی لگی پھر بھی میں اپنے عملاں دے ساتھ ہار گیا یا شاید کئی پرچی ہے جدے نال میری بگڑی بنائی ہے نبی پاک فرمان گے میرے آمدیاں دے غلاماں ایویں کسے میراج دی تے معراج دی تے کسے پاک تے سونی محفل دے اندر بیٹھ کے کسے تینوں پڑھایا آیا تے بے دھیانی تو پڑھیا آیا یا نبی سلام علیکہ یا رسول علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ دوبارہ لیو پاٹا جذبہ پرانا بڑا مشہور ہے تے اتنی بھری مسجد ہے اس خدا درود اس طرح پڑھو کہ ایک مسجد ہے جب اوکھا ٹائم آوے سرکار پرچی لے کے آ جائے یا حبیب سلام علیکہ یا رسول سلام علیکہ ایک اور عرض کریں ہم میرے مولا جب مرے ہم کلمہ آپ کا پڑھے ہم اور یوں عرض کریں ہم یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ اے عمل نے سکات مان کے درود علی پرچی ہے میں بے دھیانی چ میں درود پڑھیا سی نا تے تو بھول گیا ہے پر مدینے والے تے جیڑا بھی پڑھدا ہے نا سرکار یاد رکھتے ہیں سرکار فضائل اعمال مولانا زکریا صاحب انہاں دی کتاب دے وچ بھی حدیث موجود ہے سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ وچ فرشتہ موجود ہے جدوں بھی کوئی بندہ کسے بھی ملک وچ درود پڑھے تو فرشتہ عرض کرتا ہے یا رسول اللہ فلاں بن فلاں یا رسول فلانے دے پتر نے فلانے دے پوترے نے آپ تے درود پڑھیا ہے سجنوں او جدی کوئے تے بیٹھے دربان فرشتے بھی اتنا کوئی جانتے نے تے مدینے والے آپ بھی جانتے ہیں رسول آپ بھی کہ تو بھی ٹائم لگے کہ میدان تے بھاری عمل میں ٹائم اپنا گزاریا نہ کرو کہ جے محبت نہ پڑھیا کرو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ ماں دی ایک گل لمبی چوڑی نہیں کوئی لمبی چوڑی گل نہیں اپنی والدین دی قدر کرو اپنے والدین دی اسی اپنے معاشرے وچ ویکھنے ہاں کہ جیندے ہون ماپے تے اسی قدر نہیں کرتے آج مختصر ویکھو نا جیندے ہون تے اسی انہاں دا 30,000 دا علاج نہیں کرواندے مار جان تے 3 لاکھ دی کل ہو جاندی ساڈے معاشرے دی گل کسے گھر دی گل نہیں جیندے ہون ماپے تے اسی انہاں نوں 1000 روپے دا فروٹ نہیں لے کے دیندے مار جان تے اسی جمعرات 10,000 دا فروٹ انہاں دے نال دا راہ خدا تے دیندے ہاں اے بھی لگدا ہے لیکن اے دن چوکھا سواد دے وچ جیوندیاں دی قدر کریے کائنات اللہ نبی تو بعد سب تو بے لوس سب تو خوبصورت رشتہ ایک ماں دا تے ایک باپ دا ایک ماں دا ایک باپ دا اے تسی انٹرنیٹ تے خبراں پڑھ دے پچھلے دناں لئیے دے علاقے دے وچ ایک پتر نے اپنی ماں دے تے حملہ کیتا ہے جذبات وچ آ کے تے ماں جدوں آخری ٹائم مرن لگی ہے اونے کی آکھیا جملہ صدقے جاواں ماں دا پیار کی جملہ بولیا ہے ماں کہتی ہے کہ میرے پتر دی روزی روٹی وہ دے کپڑے دا دھیان کرے اور جذباتی ہے مرتی بھی بہتی سٹ نال پئی ہے آہا جی کہتی ہے میرے پتر نوں کدھر پکڑنا ہوئے جذباتی ہے جذبات نے میرے تے حملہ کر چھڑیا میں دنیا دی اپنے پتر نوں معاف کر کے جانی ہوں بھی تاکہ میرا پتر بھی جنت جائے دکھ دنیا دے کیرا لیندے پا ماما نے پڑھو ماما جدوں مارے جاندیاں کوئی کہندا نہیں ہو پت کریا ماما جدوں مارے جاندیاں اپنی ماما والی ٹھنڈ کون پاندا اے منہ متھا چوم کے تے سینے کون لاندا اے کوئی منگدا نہیں ہو مغروں دعا پڑھو ماوا جدوں اللہ
زندہ نے اللہ ساڑیاں ماما سلامت رکھے جنہ دی دنیا ٹر گئی نے اللہ تعالیٰ انہاں دی ماما جنت عطا فرمائے میرے بھائی ارفان اللہ تعالیٰ انہاں دی امی جان سیدہ قائدہ سلام اللہ علیہا آپ کے قدمین کی جگہ عطا فرمائے ایک کار پورا پنڈ بالخصوص بابیاں دا کار اے ممبراں دا کار اے تانوں سارے پتہ سارے گواہ انہاں میرے دادا جاننا بہت وفا کار انہاں محبت کیتی اللہ تبارک و تعالیٰ انہاں گھراں تے اپنی رحمت نازل فرمائے واہ دعوانا ان الحمدللہ